نہ چھوڑے ہو، باپ دا مقام نہ چھوڑے ہو۔ کوئی انہاں دے کولو پچھو جنہ دا باپ جدائیاں دے کے ٹر گیا ہے، انہاں دے کولو پچھو جنہ دی ماں جدائیاں دے کے ٹر گئی ہے۔ سن میرے نبی نے اپنی رضائی والدہ حضرت حلیمہ سعدیہ دا کیویں میرے نبی نے استقبال فرمایا ہے۔ مقام جورانہ ہے، میرے نبی گوشت پہ تقسیم کر دینے، گوشت تقسیم کر دیاں اچانک میرے نبی نے نگاہاں اٹھائیاں، ویکھیاں جناب والا ایک مائی ہے لاٹھی دے سہارے نال ٹیک دی پئی آوے۔ میرے نبی پاک سرکار دو عالم اٹھ کے کھلو گئے نے، کیا نہیں صاحب تہاڈی ماں بھی دنیا تو چلی گئی ہے، لیکن توجہ کرے ہو ذرا، نبی کریم سرکار دو عالم جدو اٹھ کے کھلو گئے، میرے نبی نے اپنے مونڈیاں تو مزمل تے مدثر والی چادر اتاری ہے، کریم آقا نے زمین تے بچھا چھڑیے۔ صحابہ کہندے نے اسی ویکھ رہے ہیں ایک مائی ہے، ایک عورت ضعیف کمزور لاٹھی دے سہارے نال ٹیک دی پئی آوے۔ وہ سنیو جڑی ماں نو گالاں کڈ دے ہو، ماں نو برا بھلا کہندے ہو، ماں دی کوئی گل نہیں مندے ہو، سنیو ذرا میرے نبی پاک سرکار دو عالم نے جدو چادر بچھائیے، حضرت ابو طفیل کہندے نے لوگو میں نہیں سی جاندا، میں نہیں سی پہچاندا کہ آن والی عورت کون ہے۔ ایک صحابی نے میں نو دسیا ابو طفیل اے کوئی عام عورت نہیں ہے، ایدہ نادائی حلیمہ ہے جنہیں کملی والے نو 2 سال تک دودھ پلایا۔ تے حضرت ابو طفیل نو کسے نے دسیا، شاعر کہندا ہے کہ دسیا ایک صحابی کہ ایوے شانہ پاون پاک رسول اللہ نو تے دودھ پلاون والی حضرت حلیمہ سعدیہ جناب والا اس چادر تے آ گئیاں نے۔ واہ حلیمہ تیرے مقدرہ تے قربان جائیے، جس چادر تے قصیدے رب دا قرآن پہ پڑھ دائے، او چادر نبی نے تیرے پیرہ تھلے بچھا چھوڑیے۔ توجہ کرے ہو ذرا، حضرت حلیمہ سعدیہ بیٹھ گئیاں نے، ٹک ٹکی لگا کے میرے نبی دے چہرے نو پیاں ویکھ دیاں نے۔ نبی پاک سرکار دو عالم نے حضرت حلیمہ سعدیہ دے ہاتھ مبارک تے پیار کیتا ہے، حضرت حلیمہ سعدیہ نے نبی دے متھے نو چمے آئے۔ واہ حلیمہ تیرے مقدرہ تے قربان جائیے، کل کائنات نبی دے ہتھاں نو پہ چم دیئے، نبی تیرے ہتھاں نو پہ چم دا۔ اللہ اکبر کبیرہ دوستان محترم توجہ کرے ہو ذرا، حضرت حلیمہ سعدیہ نبی پاک سرکار دو عالم نال گفتگو پیاں کر دیاں نے، تھوڑی دیر گزری ہے، حضرت حلیمہ سعدیہ نے کہا یا رسول اللہ اجازت دے وہ میں جانا چاہنی ہاں۔ حضرت حلیمہ سعدیہ جدو اٹھ کے چلیاں نے، میرے نبی نے فرمایا بلال عرض کی آقا حاضر غلام، فرمایا بلال کھجورہ لے کے آجا، تحفے لے کے آجا۔ یا رسول اللہ کنو دین دا ارادہ ہے؟ میرے نبی نے فرمایا بلال ماں میرے دروازے تے آئیے، میں ماں نو تحفے دے کے رخصت کرنا چاہنا ہوا تاکہ رہتی دنیا تک لوگاں نو پتہ چل جاوے، لوگو جدو ماں تواڈے دروازے تے آ جاوے راضی کرنا تواڈا کم میں، عرش تے خدا خوش ہوئے گا، مدینے تے محمد مصطفیٰ خوش ہوئے گا۔ تے میاں صاحب فرماندے نے ماں ورگی شہنا جگ تے، ہائے ہائے ماں ورگی شہنا جگ تے میں ساری دنیا پھولی، او جیڑی ٹھنڈ دلانو پاوے تے او مٹھی بولی ماں دے تے اچیاں لمیاں ٹالیاں، او لوگو اچیاں لمیاں ٹالیاں تے
گھڑیاں جنہ دیاں چھاواں ہر ایک چیز بازاروں مل دی پر نہیں مل دیاں نے ماواں تے میاں صاحب فرماندے نے بھائی بھائیاں دے او لوکو درد ونڈاں دے تے بھائی بھائیاں دیاں باواں بھائی بھائیاں دے درد ونڈاں دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں حضرت علیمہ سعدیہ جا رہی نے میرے نبی پاک سرکار دو عالم نے چادر اٹھا کے موڑے تے رکھیے صحابہ نے کہا یا رسول اللہ کون سی میرے نبی نے فرمایا صحابہ اے میری رضائی والدہ حضرت علیمہ سعدیہ ہے حضرت ابو طفیل کہندے نے میری چیخاں نکل گئیاں میری آنکھاں وچوں اتھرو آ گئے صحابہ نے پوچھا ابو طفیل کیوں روندے ہو حضرت ابو طفیل کہندے نے لوگو دودھ پلاون والی مانے تے جے رتبہ پایا وہ شان ادی کی ہو سی یارو تے جدی گود چے سونا آیا پڑھیے لائے نہیں ذرا اس طرح نہیں ذرا چوم کے پڑھو ذرا پڑھیے